سونا لگ دے علی والا جڑا علی والا بیٹھا ہے سونا لگ دے علی والا سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا کسے بھی میدان وچوں کسے بھی میدان وچوں جا سن لے سن لے سن لے نہیں بجدا علی والا نہیں بجدا علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا بولو نعرہ حیدری یا علی یا علی نعرہ حیدری یا علی نعرہ سمجھ کے ذرا دو ہاتھ کھڑے کر کے کہتے نعرہ حیدری یا علی یا علی نعرہ حیدری یا علی یا علی چنگا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا علی حضرت امام علی مقام اپنا تعارف کرا رہے ہیں کنج میں ہاں لال جدی توجہ ہے میں ہاں لال علی دا پیارا میرا نانا کملی والا حسن عباس ویر نے میرے میں ہاں کرم والا حسن عباس ویر نے میرے میں ہاں کرم والا او چڑھ کے موڑھے تے حسین بولے نانا انج سجدے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا مار کے بودلا اپنی حاضری دا آخری شیر پیش کرنے لگیا مار کے بودلا جیڑا مرشد اللہ بیٹھا ہے او دی نظر شیر کرنے لگیا سائیں بودلا بہار شکلال صبح آپ دا ایک دیوانہ آپ دا مرید سائیں بودلا بہار دشمنہ نے جدو آپ دیا بوٹیاں کر کے ہانڈی چھپا دیتا تے سائیں نے صد ماریا تے جدو پیر چھڑے نا مرید نو جیڑا مرشد اللہ بیٹھا ہے او دی نظر شیر دے سمجھ لگے ہاتھ کھڑا کر کے نعرے دا جواب دینا ہے ہاں مار کے بودلا سائیں جسے دم ہانڈیاں دے بچ پایا تیور بدلے لال سخی دے جوش سباز کو آیا کیا کیا بود لکھت گئے تو گھڑ آجا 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 تینو سڑ دے علی والا تینو سڑ دے علی والا بولو نعرہ حیدری علی نعرہ حیدری یا علی یا علی میں لال علی دا پیارا میرا نانا کملی والا حسن عباس ویر نے میرے میں ہاں کرم والا چڑھ کے موڑھے تے حسین بولے نانا انج سجدے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا علی والا آخری باری کوئی ہاتھ کھڑا کر کے کہا چھڑے نعرہ حیدری یا علی یا علی نعرہ حیدری یا علی یا علی نعرہ حیدری یا علی چنگا لگ دے علی والا سونا لگ دے وہ علی والا ماشاءاللہ.